بسم الله الرحمن الرحيم بحق بسم الله الرحمن الرحيم بعظمت بسم الله الرحمن الرحيم جی بحق بسم الله الرحمن الرحيم خدایا جو حاضرین گناہ معاف فرما بانیان دا فرش ادا بچھایا قبول فرما اجے موسی خان دی مالک زندگی دراز فرما حضرت دی زندگی دراز فرما سارے بھائیاں نو وسیع تو وسیع رزق عطا فرما عزت بخت رزق کے مالک مزید اضافہ فرما جو بیمارن صحت عطا فرما بالخصوص میرے بابا حجی ناصر عباس نو تک نو مالک صحت کاملہ عاجلہ عطا فرما جو بے اولادن اولاد نرینا عطا فرما سارے سارا دی پہلی اور آخری دعا حجت خدا دا ظہور فرما اللهم صل علی محمد و علی آواز بلند صلوات تلاوت فرما بارہ محرم آئی جڑے ویلے شہیداں دا قافلہ کوفے دے دروازے تے آئے مسلم دیاں لوٹیاں جنہاں دی نگاہ پئی اے کوفہ دا مین گیڑے مسلم دا سر لکھیا ایویں سجاد دا موکی تنے تے رو رو کے بیا دے نظر ٹور اٹھا کو مٹھا ماتم کیتا نے رو رو کے بیاوی سجا سادہ دے کباد مدت دے او بابا ملیا کر گنو وابرا وعدہ پتا ہوا ذرا تور تھا مرحبا معافی مانگے ازادارا لگ لگ دبا ذرا بابا سجاد اتے جڑے دن مسلم کی بانجا کرے دے سجاد دی آواز آدی جا جوان نرازے مسلم دی آواز آدی میں نراز دلا ٹھیک ہے گلد جواب دے کیوں گھنا قبول فرمائے